وین جیہو جیہی کہو گے نمبر پلیٹ بنا دیاں گے۔ الحمدللہ پورے شہر چ بہترین کم کریدا وا۔ دسو بھائی کس طرح دی بنوانی اے؟ تن نکراں والی، تن نکراں والی، اک ایں نوں، ایں نوں، ایں نوں۔ جیہنوں کہندے ستارہ، ہیں؟ Triangle shape. Triangle shape. نہیں بھائی، آہ ہوندیاں وا، دیکھو اس طرح دے ڈیزائن اج کل چل رہے آ۔ بھا جی، بڑی مشکل نال موٹر سائیکل لئی اے، فلائٹ پار ای کڈھائی اے تے محنت مزدوری کر کے نا کوئی 2 سالاں چ پیسے اکٹھے کر کے تے موٹر سائیکل کڈھائی۔ اللہ تہاڈے مقدراں چ کرے بھائی جان، لیکن اوہ جیہڑی تسیں نمبر پلیٹ کہہ رہے او، اسیں لانی کداں، فٹنگ اوہدی کداں کرنی؟ پر سر شروع توں انج آ کہ مطلب بعد چوں بنیا انج؟ بھائی جان، تسیں نمبر پلیٹ بنواؤ تسیں میرے سر تے۔ نہیں نہیں، میں ویسے گل کر رہیا۔ مینوں لگدا گرمی اے بھائی جان، تاں کر کے۔ مینوں لگدا جموں والا کولا نہیں ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ استاد۔ جی بھا جی، اوہ جیہڑی تن نکراں والی نا، کیہڑی توں دسی؟ ٹرائینگل۔ ٹرائینگل پلیٹ، نواں ڈیزائن لگے۔ بھائی جان، ڈیزائن ساڈے کول ماشاءاللہ آہ وی سارے نویں ای آ۔ دیکھو تسیں، کوئی ماڑی چیز پئی آ، مینوں دسو بھلا۔ نہیں، ماڑی چیز تے کوئی نہیں نا۔ بھائی جان، ایہناں چوں پسند کر لو۔ دیکھو اک نکر اوہدی بنی ہوئی اے، آہ جیہڑی کالی جیہی آ۔ چلان نہ ہووے ساڈا بس، چلان نہ ہووے۔ بھائی جان، تسیں ہیلمٹ نہ پایا ہووے تے فیر چلان ساڈی پلیٹ تے تے نہیں نا پے سکدا۔ تے فیر نمبر پلیٹ لوان دا کی فائدہ جے چلان ہو گیا؟ نہیں، نمبر پلیٹ تے لوانی پیندی اے نا، گورنمنٹ دا کم اے، نمبر پلیٹ نہ لوائیے تے نقصان ہو جاندا وا، پاگل۔ اچھا۔ ہاں جی۔ نمبر پلیٹ جیہڑی اے تے شروع توں بھا جی اس طرح ای سر، نکے ہوندے توں ای آ، مطلب وڈے ہویا کوئی تھوڑا جیہا؟ بھائی جان، گرمی ہیگی سی، اس کر کے کرایا وا ذرا تھوڑا جیہا۔ اک فلم لگدی ہوندی سی اوہ، میرا خیال اے کی ناں سی اوہدا؟ گجنی؟ نہیں، گجنی نہیں۔ ہاں۔ آہو، گجنی۔ گجنی۔ اوہدے ورگی وی کٹنگ ہیگی۔ میں بھل گیا سی۔ تسیں بھل ای جاندے او۔ بھائی جان، تسیں نمبر پلیٹ بنواؤ۔ نمبر پلیٹ ایہو جیہی بنا دیو بھا جان کہ موٹر سائیکل جدھروں لنگھے تے مزہ آ جائے بھا جان۔ بلے بلے ہو جاوے۔ بھائی جان، فیر ہیلمٹ پاندے تسیں؟ ہیلمٹ پانا۔ اوہدے تے لکھا لو۔ نہیں، میں الحمدللہ ایہہ کرنا کہ لائسنس بنایا ہوندا میں۔ ہاں جی۔ میرے کول موٹر سائیکل نہیں وی سی نا، تے میں لائسنس جیب چ رکھدا سی۔ اک اچھے پاکستانی ہون دا ثبوت دینا چاہیدا بندے نوں، اپنے کاغذ پورے رکھنے چاہیدے، لائسنس ہونا چاہیدا اے، سر تے ہیلمٹ ہونا چاہیدا اے، تاکہ جو گورنمنٹ نے SOP دسے آ، اوہدے مطابق چلو تسیں۔ بھاویں تسیں مینوں اک اچھے شہری لگ رہے او، لیکن تہاڈیاں گلاں مینوں اچھے والیاں نہیں لگ رہیاں۔ اکھاں شروع توں وچ تہاڈیاں وڑیاں یا مطلب بعد چوں کوئی مسئلہ تہاڈا بنیا؟ بھائی جان، مینوں لگدا تہاڈے نال کوئی مسئلہ وا، تسیں میرے سر ہوئے۔ تسیں نمبر پلیٹ بنوانی اے، ایتھوں دیکھو کیہڑی بنوانی۔ نمبر پلیٹ تہانوں دسی کہ اوہ کیہڑی دسی سی؟ ٹرائینگل۔ ٹرائینگل۔ بھائی جان، پہلے تسیں دو کو دن لا کے ایہناں کول سکھ لو کیہڑی بنوانی اے۔ ہاں جی۔ ہاں جی۔ نہیں، میں نال ای اوہناں دے ہوندی۔ ہر ویلے نال ای ہوندے آ؟ ہاں جی، 24 گھنٹے۔ میں اوہناں دی مسز ہاں۔ بھابی تہاڈی؟ نہیں۔ نہیں، کیوں؟ اوداں تاں تسیں کسے ہور نال آئے سی۔ کون سی اوہ؟ ایہہ موٹو پتلو تے نہیں کتے، اوہ کارٹون والا جیہڑا موٹو؟ گل نہ بدلو ہن، اپنی واری موٹو پتلو تے لے گئے۔ اوہ کون سی جیہدے نال تسیں آئے سی؟ اوہ کوئی وی نہیں اے۔ اوداں جیہڑی گڈی تے تسیں آئے سی، تسیں کہیا وی بھابی اوہ۔ بھابی کہہ تا تسیں؟ میں پاگل آں، تینوں پتا ایویں جان کے کر رہیا بندہ۔ اچھا، نمبر پلیٹ بھا جی تسیں بنانی اے۔ ہاں جی بھا جی، دسو۔ کہ اک تے چنکری ہووے۔ اچھا جی۔ ٹھیک اے، تے موٹر سائیکل the number ہیگا 7778۔ 7778۔ تے میں کہندا میرا نال نال نمبر، نام وی لکھیا جاوے۔ بھا جی، میں لکھ دینا، پہلے تسیں اوتھوں دسو نا کیہڑی بنانی، فیر اوس حساب نال سائز لا کے تے نام وی لکھ دینا تہانوں۔ آہ مچھاں بھا جان شروع توں انج دیاں تہاڈیاں، ایہہ نکراں والیاں یا؟ رہن دے، کڑکی پے جانی اے۔ بھا جی، تسیں میری دکانداری خراب کرن ڈئے، مینوں دسو کیہڑی شے چاہیدی تہانوں؟ بندے، تہاڈا نا چہرہ بڑا جس طرح اوہ کی دسیا سی توں؟ بدمانس۔ نہیں، میں بدمانس نہیں سی۔ اوہ کی اوہدا ناں یار؟ گجنی؟ جم کیری۔ جم کیری نال ملدی تہاڈی شکل۔ بھا جی، میری گل سنو، تسیں نمبر پلیٹ رہن دیو۔ اوہدی اپنے نال نہیں ملدی تے جم کیری کیویں ملدی؟ نمبر پلیٹ رہن دیو، پہلے تسیں تھوڑا جیہا طے کر کے نا بادام کھاؤ، تہاڈی یادداشت نہیں ٹھیک۔ نہیں نہیں، جم کیری، جم کیری نہیں، جم کیری جیہڑا۔ گھنٹے بعد تہانوں نام یاد آیا تے تسیں نمبر پلیٹ بنواؤن آ گئے۔ 7778۔ ہاں جی۔ نال تسیں میرا ناں لکھ دینا وا۔ نام کی بھا جی تہاڈا؟ ناں، نمبر پلیٹ تھوڑی چھوٹی کر کے نا۔ ہاں۔ تے نال تسیں شاہد ہاشمی لکھنا وا۔ بھا جی، نمبر پلیٹ اوہدی رہنی اے، صرف نام چھوٹا کرنا۔ ہاں جی، ایہہ نمبر چھوٹے کر کے نا۔ اچھا، دسو کی نام لکھنا؟ نمبر چھوٹے۔ ہاں جی، مانی۔ شاہد ہاشمی لکھ دتا جی۔ شاہد ہاشمی۔ لے، H تے پایا ای نہیں۔ اوہ H تے پا بھائی، کتھے پڑھیا؟ بعد چوں پا لئیو، تسیں ویہلے ای آ، تسیں کیہڑا کوئی دو واری H آندا، دونوں واری نہیں پایا۔ ایہہ بھا جی لون اے، مطلب ہانڈی پکا کے بعد چ پا لاں گے ہلکا جیہا۔ آہ لو بھا جی۔ جیہڑا ایتھے پے گیا، پے گیا، بعد چ کتھوں پا لاں گے؟ بھا جی، لڑو نہ، کر دتا میں، تسیں پتا نہیں گھروں لڑن آئے آ میرے نال۔ ایدھر، تے میرے بھرا دا نام کتھے لکھانا؟ یار، ایہہ چھوٹا کر کے تے بھرا دا ناں لکھ دے نال۔ یار، میرا نام چھوٹا کر کے نا بھرا دا وی ناں لکھ۔ بھا جی، اگے ای چھوٹا جیہا وا۔ یار، ہور چھوٹا کر دے ہن، تیری بھرجائی، تیرے اوہدے بھرا دا ناں وی لکھنا پینا۔ لکھاؤ جی۔ چلو۔ کی ناں لکھنا وا؟ وڈے دا کہ چھوٹے دا؟ وڈے دا، ساریاں دا لکھانا میں واری واری۔ کیہدے دا لکھانا؟ علی لکھو پہلے، علی شاہ۔ علی شاہ لکھ دے یار۔ علی شاہ، چھوٹا کر لا بھاویں۔ ٹھیک اے۔ چل، ایہنوں ہن تسیں نا بنا دیو۔ ٹھیک ہو گیا۔ نہیں تے میرے ایہہ تے اک بھرا دا نام لکھوایا تسیں۔ ہور کیہدا لکھاں؟ چھوٹے دا، درمیانے دا۔ اوہ کیہڑا؟ پپو شاہ۔ یار، پپو شاہ دا وی لکھ دے یار۔ ہاں جی؟ پپو۔ بھاجی، اینی کو نمبر پلیٹ آ، تسیں کنے کو نام لکھاؤنے مینوں؟ یار، ہن پتا کی، مجبوری آ، گھر دا معاملہ وا، رولا سی، لڑائی تے نہ پانی۔ ہن نمبر پلیٹ میں بنا کے لے جاں، گھر جا کے لڑائی شروع ہو جائے، اس گل دا کوئی فائدہ؟ تیری گل صحیح آ۔ بھابی، میری گل سنو، آہ گھر دیاں مجبوریاں، گھر جا کے مکاؤ، میرے کول نمبر پلیٹ بنواؤ۔ بھائی، اسیں شریکے چ رہنے، اسیں منہ وکھان جوگے بنیے کہ نہ بنیے؟ منہ دکھان جوگے بنو گے تے موٹر سائیکلاں وی بہتیاں لے لو فیر۔ بھائی، پہلی واری موٹر سائیکل لئی آ۔ اللہ دوجی واری نہ دیوے تینوں، جنا توں مینوں کھپا تا۔ آہ تے صحیح اے، جے اسیں لکھ پپو، علی۔ لاں گے۔ علی لکھ لا۔ پپو شاہ لکھو۔ نہیں، شاہ رہن دے۔ چلو، پپو لکھ لو۔ علی لکھ، علی لکھ دے، اگے پپو لکھ دے۔ بس ٹھیک آ۔ نہیں، اگے اوہ تیسرا نہیں لکھنا؟ اوہ کون آ؟ کاکا۔ کاکے دا وی لے یار، کاکا لڑاکا وا بھائی، اوہنے رپھڑ پا لینا ساڈا۔ تسیں ایداں کرو، آہ سارے چھڈ کے کلا کاکا لکھا لو، اوہ لڑاکا وا۔ ہاں۔ باقی شریف آ۔ نہیں، نہیں، باقی وی ہتھ چھوٹ نیں۔ باقی وی ہتھ چھوٹی نیں، توں کاکا لکھ یار۔ میں کہندا توں گڈی رہن دے، جنے اوہ ہتھ چھوٹ آ، توں نہ دتی کل اوہناں تیرے نال فیر ہتھ چھوٹی کرنی، فائدہ؟ ایہناں دا ویاہ کسے عام گھر چ نہیں ہویا۔ لگ رہیا مینوں۔ ہاں۔ لگ رہیا۔ کاکا لکھ یار، کاکا۔ اینا وی بندے نوں تھلے نہیں لگنا چاہیدا، اک نمبر پلیٹ تے توں خاندان دے نام لکھا لئے میرے کول۔ کاکا لکھ یار۔ کداں دا گاہک آ گیا۔ پر تسیں تے کہندے سی ایہہ بندہ بڑا کم دا۔ پیسے لینے آ کہ نمبر پلیٹ بنانی اے؟ او بھائی، پیسے شے دے لینے، میں کتھے لکھی جاواں؟ میرے کول رجسٹر لین آیا توں 20 صفحیاں دا، جتھے سارے ناں لکھے جان؟ اسیں تینوں لکھا رہے، توں لکھ۔ چل توں کاکے دا ناں لکھ لے، کاکا لکھ لے۔ کلا کاکا لکھدا، سارا ختم کر کے۔ میں کہندا لکھا۔ تہانوں پتا رولا بن جانا گھر دے وچ۔ چنگے رہو گے۔ کلا کاکا۔ کلا کاکا۔ 77 78 وی مٹا دئیے۔ ہاں، جے کوئی پچھے توں کہیں کاکا کمپنی چوں گڈی لئی اسی۔ میں کہیا رولا بن جانا جے گھر، فیر نہ کہنا۔ سویرے سویرے مینوں ستاؤن آ گئے، بھائی تسیں راتیں لڑے آ دونے جی۔ کیوں اسیں لڑیے؟ کیسی گرمے ورگی شکل آ تیری اے۔ بھائی کاکا لکھ، لڑائی نہ کروا دئیں گھر چ، کاکا لکھ۔ ٹھہر جا کاکا توں وی۔ مینوں تاں لگدا توں ایہدا کاکا جنیاں منن ڈیا واں۔ او ناں لکھ اوئے، گلاں نہ کر بہتیاں۔ کاکا، او کاکا۔ ہاں، کاکا لکھ۔ کاکا لکھ۔ یار چھیڑ تے نہ نا پچھوں مینوں۔ میں چھیڑنا، توں کڑی۔ کم کرن ڈیا میں۔ بڑا کم مزدوری کر رہیا، کندھ بنا رہیا توں۔ لکھا، کی لکھاؤنا؟ کاکا لکھ، کاکا اگے۔ چلو، بس ٹھیک ہو گیا۔ تے اوہ پپو؟ اوئے، اوہ لکھیا گیا وا، پپو لکھیا۔ اوہ دیکھو، علی لکھیا، علی شاہ تے کاکا۔ یار۔ پپو کتھے گیا؟ پپو لکھ۔ اچھا، مینوں اک گل دسو بھابی، تہاڈے کنے بھرا وا؟ میرے ماشاءاللہ تن بھرا نیں۔ تیرے کنے بھرا وا؟ میرے تے چھ بھرا وا۔ تیری اوہناں نال دشمنی آ؟ کی؟ توں وی نام لکھا۔ تے اسیں واری واری آنا ای آ سارے پاسے۔ نہیں آنا بھائی، ہن جے ایہناں نے اچھا، گھٹن نہیں ڈیا، کہندا اوہناں دے وی لکھاؤنے آ۔ اچھا۔ او یار، اللہ تہاڈا بھلا کرے، ایڈی کو نمبر پلیٹ آ، میں کنے کو ناں لکھوں گا یار؟ بھاجی، اوہدے بھراواں نے لکھایا تے میں جدوں گھر موٹر سائیکل وارنی، میں جتیاں کھانیاں اپنے بھراواں۔ نہیں، ہلے تے اسیں مرحوم دادی لکھانا۔ دادی خورشید لکھ۔ دادی سوزوکی والیاں دی سی وی ضروری آ موٹر سائیکل تے؟ سارے خاندان دا لکھانا، نانی دا لکھانا، پرنانی دا لکھانا۔ تیرے لکھن چ توں ڈڈا واں، تیرے کول لکھے نہیں جاندے۔ بھائی، ڈڈے دی گل نہیں، اینی کو نمبر پلیٹ آ، نظر نہیں آؤنے، فیر تسیں کہنا کیس انھے کول لکھا لیائے آ۔ توں لکھے، توں نکے نکے لکھی جا۔ کم چور اے، مینوں تاں لگدا۔ لکھ، لکھ۔ لکھن دے مارے۔ دادی، مرحوم دادی خورشید۔ اللہ خیر ای کرے، سویرے سویرے کداں دا گاہک آ گیا یار۔ مرحوم دادی خورشید۔ لکھ نا، پتا لگے۔ مسیں مسیں تے اللہ نے گڈی دتی اے۔ اللہ ایہدے نالوں نہ دیندا تے چنگے رہندے تسیں۔ تسیں اوہی گڈی تاں ٹھیک سی۔ یا اللہ۔ اوہ تے تیری اے۔ اوہ تے تیری اے۔ ساڈی تھوڑی اے۔ او بول یار جلدی، مینوں ہور وی کم آ بھائی۔ کیسا 1000 روپے والا گول گپا ہوندا، ایدھر ویکھ بھائی، لکھی جا۔ بھائی، سویرے سویرے کم دا موڈ آ میرا، ذہن نہ خراب کر۔ لکھ دادی خورشید۔ مرحوم۔ دادی نہیں، کلا اوہدا ناں لکھا، دادی۔ مرحوم۔ مرحوم لکھنا، مرحوم دادی خورشید۔ مرحوم دادی خورشید۔ فیر ای پتا لگنا چاچی سکینہ نوں۔ ہاں۔ ہاں۔ لیٹ کے نہیں لکھنا، بہہ کے لکھ، توں لیٹ لکھدا۔ یار، مرحوم۔ او لیٹ مرحوم نوں کہندے۔ نہیں، بی بی، توں کتھے پڑھی اے، مینوں دس دے۔ لیٹ اوہی ہوندی، لیٹ اوہی ہوندی۔ کسے نوں پڑھنا نہیں آندا لیٹ دا۔ لیٹ۔ مرحوم لکھن گے، ساریاں نوں آئی اے۔ یار، مرحوم لکھ لے۔ مرحوم لکھنا۔ یار، مرحوم نہیں، لیٹ لکھیا جاندا۔ یار، نہیں۔ MAHR، ہاں، OOM، مرحوم۔ ہاں۔ چل لکھا سپیلنگ تے دادی۔ مرحوم، مرحوم۔ کل سپیلنگ غلط لکھے گے، مری دادی نوں توں جواب دینا۔ نا، اسیں آپے کر لاں گے حساب کتاب دادی دا۔ کوئی نہیں۔ ایہہ میں تینوں دس تا۔ اوہ جدوں اسیں پھل پان جاواں گے، دادی نال دعا چ معافی منگ لاں گے۔ دادی۔ او دادی نہیں لکھی دا۔ مرحوم، مرحومہ۔ MAHR۔ محرومہ لکھ دتا یار، مرحوم۔ او جیہڑی دنیا توں چلی گئی، اوہ محروم ای ہو گئی یار۔ مرحوم لکھنا اے، اسیں مرحوم لکھنا۔ MARH۔ او پت، ایہناں نوں اندر کیہنے آن دتا یار؟ کی توں مینوں اک گل دس۔ توں یار 50 روپے ودھ لے لئیں، چل۔ توں میرے کول 150 ودھ لے لے، کسے ہور کول لوا لے نمبر پلیٹ۔ میں نہیں لکھدا ایداں دی۔ چل۔ تسیں تاں کہندے جے بڑا کم والا بندہ۔ بی بی، میں نہیں کم والا، ایہہ کلا جیہنے تینوں 2 سال بعد موٹر سائیکل لے کے دے دتی۔ موٹو انج۔ ایڈا مقدراں والا تیرا بندہ، تیری اک خواہش 2 سالاں چ پوری کیتی۔ السلام علیکم۔ کی گل اے؟ کی رولا پایا؟ السلام علیکم۔ استاد جی، سویرے سویرے گاہک آ گئے آ، کھپائی جان۔ آ استاد۔ کم کرن دین دے۔ آ تیرا استاد۔ استاد، اے لو۔ جیہو جیہے گان والے، اوہو جیہے وجان والے۔ کی ہویا کی ایہناں نال؟ بیٹھ، کی آ؟ اوئے، ایہہ کی لکھن دے مرحوم؟ اوئے، اک تاں نمبر پلیٹ بنوانی آ تے اپر دادی دا ناں دادی، دادی خورشید۔ دادی خورشید۔ ہاں۔ او بھائی، ایہہ نمبر پلیٹاں تے ناں نہیں لکھی دے اسیں۔ اسیں لکھائی دے آ بھراوا، ایہہ اج دے لکھاؤ، باہروں کتوں لکھا لو۔ وے توں کداں چڑھیا چڑھایا آیا کھانا مربہ۔ او تے ایڈا ہی شوق آ اپنی بڈھی دا نمبر لکھا، دیکھیں گڈیاں چار لے لئیں گا۔ ایہہ دکانداری آ نا۔ تیری اپنی لاش ورگی شکل آ، تینوں اسیں لاش ورگی مطلب اے، توں ایہدی تصویر لوا لے۔ ایہدی کی، توں مینوں جاندا میں کون آں؟ او جو تسیں میرے عزت کری دی ہوندی آ گاہک دی۔ او عزت کی مطلب اے اینا؟ استاد گل سن۔ دادی مرحوم خورشید لکھ۔ چل ہن میں کرن تے دیاں 2 چل لکھ، لکھ۔ مرحوم خورشید لکھ کے تے فارغ کر۔ دادی مرحومہ خورشید۔ خورشید۔ ہاں۔ خورشید دی فوٹو ہیگی آ؟ ہیں؟ فوٹو ہیگی دادی دی کوئی؟ دادی دی فوٹو، ہاں، ہیگی آ۔ میں کیہا پچھے لا دیاں، لکھن نالوں پتا لگ جو آہ مری آ۔ آہ مری آ۔ اجے ہور وی فوتگی والے آ رہے آ، توں لکھ۔ کنیاں ہوئیاں؟ ہور لکھانا؟ ہاں جی۔ اٹھو اتھوں۔ او باہر، باہر۔ دادا۔ او بچے آ رہے نا۔ دادا غلام بخش لکھ۔ او توں چل بابا، ایڈا چل، اوئے، دھکے کیوں ماری جاندے سانوں؟ چل باہر۔ او نکلو۔ دھکے نہ مار۔ او تہاڈا دماغ ہی نہیں، نمبر پلیٹ سالیو جا کے گھر۔ دھکے نہ مار، ٹھڈے مار۔ نویں ارے، چاچی سکینہ دا ناں لکھانا سی۔ ایہہ چاچی سکینہ نا تسیں اونج ہی کتے سٹ دیو جا کے۔ نویں موٹر سائیکل۔ تے اظہر دا وی لکھا لو۔ ہاں، ہلے چاچو اظہر دا وی رہندا ناں لکھانا۔ او اپنیاں کھولاں چ آ۔ چلو، چلو باہر۔ مٹھو، مٹھو لکھ، مٹھو۔ ہاں، مٹھو، مٹھو۔ چلو باہر۔